دوسری پارے دی آیت کریمہ دا پہلا حصہ تلاوت کیتا ہے۔ چند منٹاں دے وچ میں اس آیت دے تحت گفتگو کرنا چاہتا ہوں۔ اللہ رب العزت فرمایا صفا اور مروہ اللہ دیاں نشانیاں نے۔ اس کائنات وچ اور بھی بڑے بڑے پہاڑ موجود نے، پر اللہ نے صرف صفا اور مروہ نو فرمایا اے اللہ دیاں نشانیاں نے۔ کیوں فرمایا؟ اس واسطے فرمایا صفا اور مروہ تے اللہ دی ولیاں دے قدم لگے نے۔ حضرت سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا حضرت سیدنا اسماعیل علیہ السلام واسطے پانی دی تلاش واسطے دوڑدیاں نے، کدی صفا تے جاندیاں نے، کدی مروہ تے جاندیاں نے، کدی تیز دوڑدیاں نے، کدی آہستہ دوڑدیاں نے۔ اللہ رب العزت نو اے دوڑنا اتنا پسند آیا، اتنا پسند آیا، اللہ فرمایا اے میریاں نشانیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور کنج پسند آیا، اللہ رب العزت نے اپنی ولیہ دا اے دوڑنا قیامت تک حجاج واسطے واجب فرما چھوڑا۔ جیڑا حاجی جاوے گا او صفا مروہ دی دوڑ لاوے گا۔ جس جگہ تے حضرت ہاجرہ آہستہ دوڑیاں نے، حاجی آہستہ دوڑ دے نے۔ جس جگہ تے آپ تیز دوڑیاں، اج حاجی بھی تیز دوڑ دے نے۔ یہ اللہ دی نشانی ہوئی۔